السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون۔ مہمان گھر ابدا آ گئے
مہمان دی آمد سبحان اللہ جندہ ایک ایک لفظ عبادت ہے قرآن دی آمد سبحان اللہ مہمان گھر ابدا آگے آئے مہمان دی آمد سبحان اللہ جندہ ایک ایک لفظ عبادت ہے قرآن دی آمد سبحان اللہ تے ایدہ ایک ایک پل برکتاں والا ذیشان دی آمد سبحان اللہ سات بسم اللہ جی آیا نو رمضان دی آمد سبحان اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو ایک مرتبہ پھر رمضان مبارک دیاں بہاراں عطا فرمائیاں اور اس سالانہ فہم دین کورس اہل حدیث یوتھ فورس مرکی جمعیت اہل حدیث دے قائدین نے جس دا اہتمام فرمایا میری دعا ہے اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی ہے رحمت کائنات علیہ السلام فرماندن ان لکل دین خلقا ہر دین دی کوئی نہ کوئی اخلاقی اہم صفت ہویا کر دی وخلق الاسلام الحیاء اسلام دی اخلاقی اہم صفت حیاء دوسری حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا الحیاء من الایمان حیاء ایمان دا حصہ ہے تیسری حدیث نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے کہ آپ دے قریب صحابہ بیٹھے نے نبی پاک علیہ السلام دے سامنے حیا دا ذکر کیتا گیا صحابہ کہنے لگے سنیو کیا حیا دین دا حصہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا نہیں بلکہ سارے دا سارا دین ہی حیا ہے سارے دا سارا دین ہی چوتھی حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا حیا اور ایمان دونوں جڑیاں ہوئیاں چیزاں اکٹھیاں نے انہاں دنوں ایک چلی جائے تے دوسری آپ ہی چلی جاندی حیا نہ روے تے ایمان رہندا ایمان نہ ہوئے تے حیا ملدا حیا اور ایمان دونوں کٹھیاں چیزاں پنجویں حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی پہلی بات نبیاں تو ساڈے تک پہنچی اذا لم تستحی فصنع ما شئت جدوں حیا نہ ہوئے پھر بندہ جو مرضی کرے ہن میں 5 حدیثاں تانوں سنائیاں نے بما ترجمہ مختصر جہا مفہوم بیان کیتا ہے انہاں 5 حدیثاں تو پتہ چلدا ہے حیا نہیں تے بولو
حیا نہیں تے حیا ہے تے سارا کچھ۔ انشاءاللہ میں اپنے وقت دے اندر جڑی میری ڈیوٹی لگائی گئی ہے اللہ دی رحمت اور توفیق خاص نال نبھان دی کوشش کرانگا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے سننا اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ذرا جاگ کے بیدار ہو کے نبی پاک دا نام سن کے محبت پیار نہ درود پاک پڑھنا ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تھوڑی تھوڑی سستی یہ لا دو ذرا جاگ کے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دا جگ تے جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ میرے آقا دا جگ تے جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ حشر دے گھاڑے اوتے ہر کوئی ڈولے گا، ساڈے لئی اوتے بس ایک سونا بولے گا۔ اس سوگنے دا پلہ چھوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ میرے آقا دا جگ تے جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ بھیجدا کہ رب خود قرآن وچ موجود ہے، ہر ویلے ہووے ساڈے نبی تے درود ہے۔ بھیجدا خدا خود قرآن وچ موجود ہے، ہر ویلے ہووے ساڈے نبی تے درود ہے۔ بے حساب ہووے لکھ تے کروڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ اور صفتاں پیا کردا جدیاں زمانائے، ساڈا دوس سونے دا بنیا دیوانائے۔ میں ناز شروع وچ اس واسطے شروع کیتی تہاڈی سستی لے ذرا کھچ کے کو سبحان اللہ۔ جڑے جڑے نبی پاک دے دیوانے سجا چوک کے کو سبحان اللہ۔ اور صفتاں پیا کردا جدیاں زمانائے، ساڈا دوس سونے دا بنیا دیوانائے۔ اس دل وچ وسیا کوئی ہور نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ میرے آقا دا جگ تے جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ تعالیٰ فرما دے نے بے شک اللہ تعالیٰ تواڈی نگرانی کردا ہے، تانوں ویندا پیا ہے، تواڈی نگرانی کردا پیا ہے۔ میں تے نبی پاک دا فرمان پیش کر کے گل شروع کرنا چاہنا۔ میرے پیغمبر نے فرمایا اللہ دا خیال کرو، اللہ تعالیٰ دا خیال کرو۔ صحابہ کہندے نے سونیا الحمدللہ اسی اللہ دا خیال کرنے ہاں۔ نبی پاک فرماندے نے اے دا نام خیال نہیں، حیا اے دا نام ہے۔ تواڈی
अख भी हया करे, तुहाडा सर भी हया करे, तुहाडा पेट भी हया करे, तुहाडे कन भी हया करन। की माना? तुहाडा सर रब तो अलावा किसी होर दे सामने झुकना चाहिदा नहीं, झुकना चाहिए। रब दा या है कि बंदा रब दे दर दा सवाली रवे, रब दे दर ते झुकदा रवे। रब तो अलावा ये सर किसी और दे सामने झुकना चाहिदा नहीं, झुकना चाहिदा। अख दा खया की है, जिथों रब ने मना कर दिता है उत्थे वेखना नहीं। कान दा खया की है, जिथों रब ने मना कर दिता है वो सुनना कोई नहीं। आ पेट दा खया की है, इस पेट दे अंदर वो कोई लुकमा जाना चाहिदा है जिस लुकमे दियां अल्लाह ने इजाजत दित्तियां ने। इस पेट दे अंदर सूद दा लुकमा, रिश्वत दा लुकमा, मिलावट दा लुकमा, इस पेट दे अंदर यतीमां दा माल नहीं जाना चाहिदा। इस पेट दे अंदर बेवा दा माल नहीं जाना चाहिदा। इस पेट दे अंदर भरावां दा हक नहीं जाना चाहिदा। इस पेट दे अंदर भैणां दा हक नहीं जाना चाहिदा। अल्लाह दा खया करने, इन्नल्लाह कान अलैकुम रकीबा। इस आयत के अंदर अल्लाह ने बड़ी वड्डी गल समझाई है। अज बाप वेंदा पिया होए, बंदा बाप दा खया करदियां गुनाह नहीं करदा। अज मां वेंदी पई होए, बंदा मां दा खया करदियां गुनाह नहीं करदा। भरा वेंदे पे होण, बंदा भरावां दा खया करदियां गुनाह नहीं करदा। भैणां वेंदियां होण, बंदा भैणां दा खया करदियां गुनाह नहीं करदा। उस्ताद वेंदा होए, बंदा उस्ताद दा खया करदियां गुनाह नहीं करदा। इमाम वेंदा होए, बंदा इमाम दा खया करदियां गुनाह नहीं करदा। ते अल्लाह फरमाते ने, इन्नल्लाह कान अलैकुम रकीबा। बाप दी निगरानी दे अंदर बाप दा खया करन वाले आ, भरावां दी निगरानी दे अंदर भरावां दा खया करन वाले आ, मां दी निगरानी दे अंदर मां दा खया करन वाले आ, इमाम दी निगरानी दे अंदर इमाम दा खया करन वाले आ, उस्ताद दी निगरानी दे अंदर उस्ताद दा खया करन वाले आ। तेरा रब भी तेरियां निगरानियां करदा पिया है। अपने रब दा खया करया कर। कितना को रब तेरे वास्ते तेरियां निगरानियां कर दे। अल्लाह फरमाते ने, वल्लाहु बसीरुम बिमा तामलून। फरमाया जो तुसी कर दियो अल्लाह वेंदा पिया है। ये अल्लाह फरमाते ने, इन्नल्लाह खबीरुम बिमा तामलून। बेशक अल्लाह ताला उन कम्मा तो बाखबर है जो तुसी कर दियो। ये अल्लाह फरमाते ने, या अलमु तल आयुन व मा तुखफी सुदूर। अल्लाह फरमांदे ने, मैं तुहाडी अखां दी खयानत भी जानना वा ते मैं तुहाडे दिल दियां छुपियां गल्लां भी जानना वा। इते अल्लाह फरमांदे ने, वा असिरु कौलाकुम अविजखरू बि इन्नहु अलीमुम बिज़ातिस सुदूर। फरमाया तुसी भावें छुपा के गल करो, भावें जाहिर गल करो, अल्लाह ते तुहाडे दिलां दियां छुपियां गल्लां जान दे। और सूरह काफ दे अंदर अल्लाह फरमांदे ने, ओए तुहाडे दिल दे अंदर जेड़े वसवसे ने मैं ते उन्हां नूं भी जानना वा। मेरे बंदिया मेरे कोलों डरदियां रहने, मेरे बंदिया मेरे कोलों खया करदियां रहने। मैं अल्लाह दे खया दी गल क्यों कीती है? अज लोग अल्लाह दी कसम बाप दा खया करते ने, रब दा खया नहीं करते। अज लोग मां दा खया करते ने, रब दा खया नहीं करते। अल्लाह को मेरे पैगंबर ने फरमाया, अल्लाह खया अल्लाह हया नू पसंद कर दे। अल्लाह आप भी खयादार, एडा खयादार मेरा रब। ओए वजीराबादियां एडा एडा खयादार अर्शां वाला रब। नबी पाक ने फरमाया, अल्लाह फरमाते ने, तो मेरा बंदा मेरे सामने
अपने खत चुक लेंदे, मैनू अपने बंदे दे खत खाली मोड़ दियां खया आंदा है। और रब खयादार है ते तू क्यों नहीं खया करदा? रब दा खया करया कर। जिदों बंदा रब दा खया कर दे फिर खनेरे दे अंदर सिना नहीं करदा। जिदों बंदा रब दा खया कर दे फिर तन्हाई दे अंदर शराबा नहीं पींदा। जिदों बंदा रब दा खया कर दे फिर छुप के रिश्वत नहीं लेंदा। जिदों बंदा रब दा खया कर दे फिर सूदी कारोबार नहीं करदा। जिदों बंदा रब दा खया कर दे फिर अल्लाह दी कसमें रब दी धरती ते फूंक फूंक के पैर रख दे, तकबर नहीं करदा, आकड़ा आकड़ा नहीं वखांदा। लेकिन अफसोस है मुसलमानों, रमजान तो एक दो दिन पहले ज़लज़ला आया, मैं वेखिया लोग दुकाना छड़ के नस पे, लोग मकान छड़ के नस पे, लोग बीवी बच्चे छड़ के नस पे। ना सोना वेखिया, ना चांदी वेखी, ना पैसे वेखे, ना बीवी बच्चे वेखे। अपनी जान बचाने की खातर किते लेंटर नीचे, लेंटर दे नीचे आके मरना चाहिए। मैं कहना लेंटर दे थल्लों ते निकल आए, उत्थे चला जा जिथे रब दी जमीन होवे, उत्थे चला जा जिथे रब दी जमीन ना होवे। अल्लाह अकबर। ए कमरे विचों बाहर निकलते भी रब दी जमीन ते आए ते रब दी जमीन ते रह के रब दियां नाफरमानियां करने। जेड़ा रब जमीन खला सकदा है ओ जमीन फाड़ भी सकदा है। जेड़ा रब जमीन नू हरकत दे सकदा है जमीन नू फाड़ भी सकदा है। लेकिन अफसोस, सद अफसोस, रमजान आए हया कोई नहीं, होटल खुले ने, सरेआम खुले ने। अगे कोई शर्म हुंदी सी, हया हुंदी सी, कोई तंबू कनात ला के ना ते पर्दा कर लेंदे सन, लेकिन वो भी हया मुक गई। एडी बेहयाई, एडी बेशर्मी। अल्लाह अकबर। मेरे भाई अल्लाह दी कसमें जेड़ा बंदा रब दा हया नहीं करदा उहदे नाल वड्डा बदबख्त बदनसीब कौन हो सकता है? उहदे नाल वड्डा जालिम कौन हो सकता है? अल्लाह अकबर। आइए अपने रब दा हया कीजिए, अपने दिल के अंदर अपने रब दा हया रखिए। अल्लाह गौर करना, और हया कितनी बड़ी चीज़ है, गौर करना। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। ए वेखिया जे अल्लाह ताला नु हया कितना पसंद है ते बेहयाई कितनी ना पसंद है। अल्लाह फरमांदे ने कुल इन्नमा हर्रम रब्बी अल फवाहिश मा ज़हरा मिनहा व मा बतन। फरमाया महबूब जी कह दीजिए तुहाडे रब ने हर किस्म दी बेहयाई हराम करार दे दी है, ओ भावें ज़ाखरी होए ते भावें बात नहीं होए। कितने अल्लाह फरमाते ने वाला तकरबुल फवाहिश मा ज़हरा मिनहा व मा बतन। फरमाया लोगो बेहयाई दे कम्मां दे नेड़े भी जाना, ज़ाहरी तौर ते बेहयाई करना ते बड़ी दूर दी गल है। अल्लाह फरमांदे ने फरमाया भावें ज़ाहरी है ते भावें पोशीदा है दे नेड़े भी जाना। पहली आयत दे अंदर अल्लाह ने हराम करार दिता बेहयाई नू, ते दूसरी आयत दे अंदर अल्लाह ताला ने फरमाया इहदे करीब भी जाना। अल्लाह अकबर। ते साडा माशरा साडा माहौल की है, जिमें जिमें ए कयामत दे करीब होंदे जाने उवें उवें बेहयाई वधदी जांदी। जिमें जिमें कबर दे करीब होंदे जाने, जिमें जिमें मौत दे करीब होंदे जाने, उवें उवें बेहयाई दे करीब होंदे जाने। और मेरे भाइयों अल्लाह दी कसमें ए बेहयाई एडी वड्डी लानत दे बंदे दे ईमान दा बेड़ा गर्क कर देंदी है। पल्ले ईमान नहीं जे रहिंदा, गैरत खत्म हो जाती है। ए वेखिया जे हया अपनाइए। मेरियां बहनां तशरीफ लैके आईयां, मेरियां मावां तशरीफ लैके आईयां, छोटे छोटे बच्चे तशरीफ फरमा ने, जवान तशरीफ फरमा ने, बुजुर्ग तशरीफ फरमा ने। हया बड़ी वड्डी नेमत है, हया बड़ी वड्डी नेमत है। मैं छोटी जी मिसाल देवां, हो सकता है गल समझ अंदर आ जाए। हया एडी वड्डी नेमत है।
اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام نے حیا اختیار کر دیا 10 سال جیل کٹ لیے لیکن بے حیائی دے قریب نہیں گئے اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے اپنی پاک دامنی واسطے اپنے حیا نو قائم رکھن واسطے 10 سال بکریاں چرائیاں نے 10 سال اور جوانوں ٹرے جاندے اپنی عزت داغدار کر دیندے ہو ٹرے جاندے لوکاں دیاں تیاں بہناں دی عزت داغدار کر دیندے ہو نبیاں دی سیرت ویکھو نبیاں دا کردار ویکھو انہاں حیا واسطے پاک دامنی واسطے 10 سال جیلاں دے اندر گزارے 10 سال بکریاں چرائیاں لیکن اپنے دامن تے داغ نہیں لگن دیتا اللہ اکبر اج تے دامن داغ نل تبیاں نل پرے نظر آندے نے اللہ غور کرنا کیویں دا حیا ہونا چاہیے میں صحیح بخاری دی روایت تواڈے سامنے رکھاں اللہ دی قسمیں مرداں واسطے عورتاں واسطے یکساں پیغام ہے برابر پیغام ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی ساڑی محترمہ میرے پیغمبر علیہ السلام دی صحابیہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ کو دی صاحبزادی حضرت عبد الرحمن بن ابو بکر دی ہمشیرہ حضرت اسماء بنت ابی بکر حضرت زبیر دی اخنیہ حضرت عبداللہ بن زبیر دی والدہ محترمہ بیان کر دیاں نے بڑی محبت نال گل سنیا جے فرمان دیاں نے میرا جدوں نکاح حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کو دن لویا نا فرمان دیاں نے میں حضرت زبیر کوڑے زیادہ دولتاں کوئی نہیں سن بس ایک گھوڑا سی ایک اونٹ سی فرماندیاں نے اے جڑا گھوڑا سی اے دے واسطے میں آپ چارہ لے کے آ کر دی ساں اے دے واسطے پٹھے میں آپ لے کے آ کر دی ساں اے اونٹ تے پانی لد کے لے آ کر دی ساں فرماندیاں نے گھر دے کم میں آپ کریا کر اے کدی بیٹی دی گل سنا رہے ہیں جدے بارے نبی پاک نے فرمایا افضل البشری بعد الانبیاء ابو بکر نبیاں دے بعد اگر کسے غستی دا مقام تے کونے بولو کونے ابو بکر نے تے ابو بکر دی بیٹی کہہ رہیاں نے میں حضرت زبیر دے گھوڑے نو آپ پٹھے پایا کر دی ساں آپ چارہ پایا کر دی ساں اللہ کو اکبر کر دے کم میں آپ کریا کر دی ساں اے چھوٹی جی گدی نہیں بڑی وڈی گدی جے آج کئی پیڑاں اپنے سسرال دے اندر آ کے اپنے خامد نو بھی پریشان کر دیاں نے اپنے سسرال والیاں نو پریشان تانوں نہیں پتا میں نمبردار دی تیاں تانوں نہیں پتا میں چیئر مین دی تیاں تانوں نہیں پتا میرے باپ دے وزیرہ باپ دے اندر اتنے پلا دینے تانوں نہیں پتا میں ایم پی اے دی بیٹیاں میں ایم این اے دی بیٹیاں اور اللہ دی قسمیں کائنات دیاں ڈگریاں تے او دے ایک پاسے اور صدیق دا اے او دا ایک پاسے کہ میرے پیغمبر نے خود حضرت ابو بکر نو مصلی امامت دے کھڑا کیتے اللہ اکبر اللہ ایڈی اچھی ہستی نے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا دنیا تے جدا جدا میرے تے احسان سی میں ساریاں دے احساناں دے بدلے دے چلا ماں لیکن میرے ابو بکر دے احساناں دے بدلے قیامت والے دے نشا والا رب عطا کرے گا وہ ایڈی اچھی ہستی دی بیٹی اللہ اکبر اللہ کردار ویکھو سیرت ویکھو اللہ دی قسمیں کریکٹر ویکھو اے بیٹیاں نے اے ماما نے اے بہناں نے جنہ معاشرے نو سنواریے جنہ معاشرے دے اندر اللہ دی قسمیں انقلاب برپا پیدا کیتے اے بیٹیاں نے جنہ معاشرے نو ایسے بیٹے دیتے نے اللہ دی قسمیں جڑے لوگاں واسطے نمونہ تے آئیڈیل بن گئے نے اللہ اکبر اللہ خار کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی صحابیاں فرماندیاں نے میں نا گھر دے کم آپ ہی کر لیندی ساں بس روٹیاں پکانیاں نہیں سڑاندیاں آٹا گن کے انصاری عورتاں نوں دے دیا کر دی اے روٹیاں پکا کے دے دیا کر دیاں نبی پاک علیہ السلام دی صحابیاں فرماندیاں نے نبی پاک نے نا بطور تحفہ حضرت زبیر رضی اللہ تعالی ایک زمین دا ٹکڑا مدینے اور 2.5-3 میل دے فاصلے تے بطور تحفہ دیتا ہے فرماندیاں نے اتھوں جا کے میں گڈلیاں چوک کے اپنے سر
تے اٹھا کے مدینہ پاک لے کے آ کر دی۔ ایک دن انجدہ بنیا اینڈ کر کے میں اپنیاں پیڑیاں تو واپس آ رہی ہوں، اپنے مربے تو ساڑی بولی وچ اپنے مربے تو واپس آ رہی ہوں۔ فرماندیاں نے چل دیاں نبی پاک علیہ السلام نال ملاقاتاں ہو گیاں۔ آپ اپنے انصار سے آبا دن چل دے جا رہے سن، میرے پیغمبر دیاں نظراں پیاں نا، نبی پاک علیہ السلام نے اپنی اونٹنی بٹھا دیتی ہے، اپنی سواری بٹھا دیتی ہے۔ آپ فرماتے ہیں اسماء سواری تے سوار ہو جا، اللہ دی قسم بخاری پاک دے الفاظ نے، اللہ حضرت اسماء فرماندیاں نے میری غیرت نے گوارا نہیں کیتا، میں انہاں غیر مارماں دے نال رل کے نبی پاک نال سواری تے سوار ہو کے چلا۔ اللہ کو اکبر، اللہ یار نبی پاک نال نے تے غیر مارم وہ لوگ نے جنہ دے بارے قرآن کہندا والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا۔ او غیر مار مرد نے جنہ دیوان دیاں گوائیاں اللہ دا قرآن دیندہ پہ آئے، او مرد جنہ دیوان دے بارے قرآن کہندے اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، او جنہ دے دل دیاں گلاں وی رب دسدا پہ آئے، او غیر مار مرد جنہ دے بارے قرآن کہندہ ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ فرمائے تے او خوش نصیب نے جنہ دے دلان دے اندر ایمان مزین ہے، کفر تو نفرت ہے، فسق و فجور تو نفرت ہے، گناہ تو نفرت ہے، تے ایڈی وڈی گل اللہ فرماتے نے کاتب فی قلوبہم الایمان۔ ایڈے مضبوط ایمان دے مالک نے اللہ فرماتے نے اسی آپ اللہ دے دلان تے ایمان نکش کر دیتا ہے، ایڈے مضبوط ایمان دے مالک تے صدقے جاواں نبی پاک دی صحابیاں کہندیاں نے میری غیرت نے گوارا نہیں کیتا، میں انہاں غیر مار مرداں دے نال رل کے چلاں۔ او یار جنہ دے ایمان دیاں گوائیاں رب دے وے، جنہ دے ایمان دیاں گارنٹیاں رب دے وے، جنہ دے جنتی ہون دیاں گارنٹیاں رب دے وے، تے نبی پاک دی صحابیاں نال میرے پیغمبر موجود نے۔ پھر زمانہ ہوئے جس زمانے دے بارے میرے پیغمبر نے فرمایا خیر القرون کرنی، ساریاں زمانیاں تو میرا زمانہ بہتر ہے، اور او لوگ نے جڑے اس امت دے سب تو بہترین لوگ نے، تے انہاں لوگاں دے اندر حضرت اسماء بنت ابی بکر کھڑیاں ہو کے کہندیاں نے میری غیرت میرا خیا گوارا نہیں کردا، میں انہاں غیر مار مرداں دے نال رل کے چلا۔ زمانہ کڈا سونا ہے، لوگ کڈے مضبوط ایمان دے مالک نے، پھر سربراہ نبی پاک موجود نے، لیکن صدقے جاواں حضرت اسماء دے حیاتوں میں اللہ دی قسم کالی کثیرت دی کتاب دے اندر پڑھ رہا سا۔ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا دی عمر 70-80 دے قریب ہے، تے انہاں دے ایک بیٹے نا انہاں واسطے ایک لباس لے کے ہے بڑے قیمتی کسی دوسرے ملک تو، لباس نا ذرا بریک سی، تے جدوں ویکھیا نا تے کہن لگیاں واپس لے جو میں نہیں پہننا۔ بیٹا ناراض ہو گیا، اماں جی میں ایڈے شوق نہ لباس لے کے آیا، تے ماں جی فرمان لگیاں حضرت اسماء فرمان لگیاں بیٹا میری غیرت گوارا نہیں کر دی کہ میں 70-80 سال دی عمر دے اندر بریک لباس پہننا۔ کتنی عمر ہے؟ ہائے تے اج کی حال ہے؟ میرے بھائی غور کیجئے، ایہو جیاں ماواں نے عبداللہ بن زبیر پیدا کیتے نے۔ اللہ اکبر۔ تے اگلی گلے دے نال بھی کمال جے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیہ میرے پیغمبر دی سالی محترمہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک گل تے وے میری اپنی غیرت نے گوارا نہیں کیتا، میں نہ غیر مرداں دے نال رل کے چلاں، تے دوسری مینوں میرے خامد زبیر دی غیرت یاد آ گئی، میرا خامد انہاں سارے لوگاں وچوں زیادہ غیرت مند، اے دے تو پتہ چل دے جے خامد غیرت مند ہوئے تے بیوی بھی برا غیرت مند ہوئے تے بہناں بھی غیرت مند ہوندیاں نے۔ اللہ کو اکبر، جے باپ غیرت مند ہوئے تے بیٹیاں بھی غیرت مند ہویا کر دیاں نے۔ اللہ میرے بھائی میرے برادر، میں حدیث پاک سنائیے، میریاں بہناں سن دیاں پیاں نے، جوان سن دے پیو، بزرگ سن دے پیو، ایڈا پاک باز دور، ایڈا سونا دور جس دور دے بارے نبی پاک نے فرمایا سارے زمانیاں چو میرا زمانہ بہتر ہے، اس دور دیاں عورتاں ان اپنے قیاد دا دامن نہیں جے چھڑیا۔ میریو بہنوں آج تے 10 سال دیاں بچیاں دی عزت محفوظ کوئی نہیں، آج تے 12 14 16 سال دیاں بچیاں نو ریپ دا نشانہ بنایا جا رہی ہے، تے آج کیویں اخلاقی جرت ساڈے اندر آ جاندی ہے۔ نبی پاک دی صحابیاں نے اس دور دے غیر مرداں دے نال چلنا گوارا نہیں کیتا، تے آج کالج مسلمان دی بیٹی جا رہی ہے تے غیر محرم دے نال، آج مسلمان دی بیٹی شاپنگ کرن واسطے جا رہی ہے تے غیر محرم دے نال، آج بازار جا رہی ہے تے غیر محرم دے نال۔ نہ میریو بہنوں، نہ میریو بہنوں، آؤ دین اپناؤ، حیا اپناؤ، غیرت اپناؤ۔ اللہ کو اکبر، اللہ کنج دا حیا ہونا چاہیدا ہے۔ میں مثال دے چکیا ہاں، اللہ کو اکبر، اللہ تے مرداں دے حیا دے بارے تانوں گل سناواں تاکہ تہاڈا امام تازہ ہوئے۔ میرے تہاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نہ بڑی مشہور حدیث ہے، آپ تشریف فرما نے، آپ دی پنڈلی مبارک تو کپڑا کٹیے، حضرت ابو بکر آئے نے، میرے پیغمبر ان جی بیٹھے رہنے، حضرت عمر آئے نے، نبی پاک ان جی بیٹھے رہنے، حضرت عثمان آئے نے، میرے پیغمبر نے اپنی پنڈلی سمیٹ لیے، اپنا کپڑا درست کر لیا ہے، تے نبی پاک علیہ السلام دے عثمان چند منٹ میرے پیغمبر دے کول بیٹھے نے، اٹھ کے چلے گئے نے، تے عائشہ نے سوال کر دیتا، سونیو میرے بابا ابو بکر آئے تسی انجی بیٹھے رہے، حضرت عمر آئے تسی انجی بیٹھے رہے، عثمان آئے نے تسی اپنی پنڈلی مبارک نو چھپا لیے، اپنی پنڈلی مبارک تے کپڑا کر لیا، درست ہو کے بیٹھ گئے ہو۔ میرے پیغمبر فرماندے نے عائشہ میں اس بندے دا حیا کیوں نہ کراں جدا حیا آسماناں دے فرشتے بھی کر دے نے۔ اور دوسری حدیث پاک دندر آمدے نبی پاک نے فرمایا عائشہ عثمان حیا والے شرمیلے جڑی گل لے کے آیا سی میں انج بیٹھا رہندا تے عثمان اپنی دل دی گل دل وچ ہی لے کے واپس چلا جاندا، او جس دا حیا کریندے عرشاں دے نوری سارے پنڈلی چھپا کے سوہنے دسیا انال اشارے، کیوں نہ حیا کرے پھری سرتاج انبیاء دا، ہے شان رب ودایا عثمان با حیا دا۔ عرش بریت چرچا، عرش بریت چرچا سخیان دے بادشاہ دا، ہے شان رب ودایا عثمان با حیا دا۔ صدقے جاواں قربان جاواں اے جے حیادار لوگ جنہ دا مقام اللہ دے قرآن نے بیان کیتا، آؤ لوگو حیادار بن جو، حیادار بن جو۔ اور یاد رکھیے بے حیائی بندے نو تباہ کر دیندی ہے، بے حیائی بندے نو ذلیل و رسوا کر دیندی ہے۔ اللہ دا قرآن سماعت فرمانا سورہ نور ہے، اللہ فرماتے ہیں ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ فرمایا وہ لوگ جڑے مومناں دے اندر بے حیائی پھلانا پسند کردے نے انہاں واسطے رب دا اعلان ہے، فرمایا انہاں واسطے
واسطے اللہ نے دنیا تے آخرت دے اندر دردناک عذاب تیار کیتا ہے میرے بھائی دنیا دا عذاب میں ایک مثال دیواں چھوٹی جی بڑی توجہ دے نال اللہ دی قسم میں بڑی ذمہ داری نال گل کر لگا ماں اور بڑی توجہ دے نال سماعت فرمانا اج میرے معاشرے نے اج میرے تیرے معاشرے نوں بے حیائی نے برباد کر دیتا ہے آج میرے تیرے معاشرے میں بے حیائی نے تباہ کر دیتا ہے اے نا فیصلہ آباد دا ایک گوانڈی ضلع ہے میں ضلع دا پنڈ دا نام نہیں لینا چاہتا لیکن گل سمجھان واسطے گل کرنا چاہنا وا تین نوجوان نے رل کے شراب پین والے رل کے چوریاں کرن والے رل کے بے حیائیاں کرن والے ایک دن ایسا ہے انہاں تیناں جواناں وچ ایک جوان کوئی نہیں دو جوان ایک لڑکی لے کے آندی ہے وہ دن منہ کاڑا کیتا ہے بدکاری کیتی ہے اللہ کو اکبر اللہ تے تیسرے نو کال کر دیتی آڈا تمہیں منہ کاڑا کر لے تمہیں اس گناہ دے اندر شریک ہو جا اے بھی بدبخت آ گئی ہے اے جے کمرے دے اندر داخل ہویا نا اللہ دی قسم اللہ دی قسم اللہ دی قسم میں بن قسم اٹھا کے اس واب تے گل کردا پیا تینوں سمجھ آ جاوے میرا تیرا معاشرہ بے حیائی دے کس نہج تے پہنچ چکیا ہے یہ تیسرا جوان جدوں کمرے دے اندر داخل ہویا انہیں ویکھیا جڑی کمرے دے اندر لڑکی موجود سی کوئی اور نہیں سی دی سکی بھان جی سی کمرے دے اندر کوئی اور موجود نہیں سی سکی بھان جی سی یار آسمان تو گڑے نہ وسن تے ہور کی ہوئے بے موسمیاں بارشان تے ہو بے موسمیاں بارشان آن تے ہور کی ہوئے زلزلے نان تے ہور کی ہوئے سیلاب نان تے ہور کی ہوئے مہنگائی نہ ہوئے تے ہور کی ہوئے اے آٹے دی لین دے اندر لگ کے 10 کلو آٹے دی خاطر بزرگ فوت ہندے نظر آندے نے ماما پیڑا زلیل ہوندیاں نظر آندیاں نے وہ دی وجہ کوئی ہے میں نو بار بار نبی پاک دی حدیث میرے دماغ دے اندر گردش کر دیئے آپ فرماندے نے اذا زغرت الزنا والربا فی قریۃ وقد احلوا بِأَنفُسِهِمْ عَذَابَ اللہ نبی پاک فرماندے نے جس قوم تے بستی دے اندر شہر دے اندر دو گناہ عام ہو جان ایک بے حیائی تے ایک سود اس بستی واسطے رب دا عذاب حلال ہو جایا کر دے یار کوئی ایک بستی وکھا دے جتے بے حیائی نہ ہوندی ہوئے کوئی ایک شہر وکھا دے جتے بے غیرتی تے بے شرمی نہ ہوندی ہوئے پہلے گندا سی بے حیائی دی ایک لیمٹ سی کچھ لوگ انہاں تھیٹر بنائے ہوئے سن انہاں جناب سین میں بنائے ہوئے سن اوتے جناب بے حیائی ہوندی سی کچھ چاند اڈے سن جتے بے حیائی ہوندی سی کچھ چند مخصوص جگہ سن جتے بے حیائی نظر آندی سی ہن تے ہر گھر دے اندر ہر جیب دے اندر بے حیائی ایک وقت ہوندا سی مسلمان دیاں عزت والیاں غیرت والیاں حیا والیاں بیٹیاں دے والاں نو سورج دیاں کرناں وی نہیں سی ویندیاں تے اج بے حیائی دا او دور آ گیا مسلمان دی بیٹی اپنے گھر دی چھت تے ہی اپنے جسم دی ویڈیو بنا کے ٹک ٹاک تے سٹ دی پئیے تے سارا زمانہ میں کہ مسلمان دی عزت دا تماشا ویندا پیا ہے اللہ کو اکبر اللہ تے قرآن انہاں دے بارے ہی کہندے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ دنیا تے اسی عذاب ویندے پے ہاں تے آخرت دے اندر کی ہوئے گا مسلم دی روایت نبی پاک فرماتے نے دو گروہ جہنمیاں دے جنہاں نو میں نہیں جاندا انہاں دے اندر ایک عورتاں دا گروہ ہے فرمایا نساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن ریحہا میرے پیغمبر فرماتے نے ایسا گروہ عورتاں دا جڑا ایسا لباس پہن کے نکل دیاں نے جتوں گزر دیاں نے لوگاں دی طرح مائل ہوں دیاں نے لوگاں نو اپنی طرح مائل کر دیاں نے اینا جوڑے کیتے نے جویں اونٹ دی کوہان اینا دے لباس دے باوجود بھی برخنا نظر آندیاں نے آپ فرماندے ایسی عورت جنت وچ جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی
میرے بھائی میں بڑی معذرت دے نال ہاتھ بن کے درخواست کرنا وا، بیٹی پیدا ہوندی ہے ماں باپ اپنیاں بچیاں دے لاڑ تے ناز تے نخرے ویندے نے، اللہ او بیٹیاں تیاں سب نو پیاریاں ہوندیاں نے، ہر ماں باپ اپنیاں بچیاں نال پیار کردے نے۔ میں تے انج دے وی ماں باپ ویکھے نے ساری زندگی فریج دا ٹھنڈا پانی نہیں پیتا لیکن اپنی بیٹی دی خوشی واسطے فریجاں خرید دے پھر دے نے، ساری زندگی صوفیاں تے بہ کے نہیں ویکھیا تے اپنیاں بیٹیاں وادیاں خوشیاں واسطے صوفے خرید دے پھر دے نے۔ میں انج دے وی ماں باپ ویکھے نے جنہاں دے گھراں دے اندر لکڑ دیاں ٹوٹیاں منجیاں موجود نے لیکن بیٹی دی خوشی واسطے بیڈ خرید دے پھر دے نے۔ میں انج دے وی باپ اللہ دی قسمیں ویکھے نے گھر دے اندر کوئی مجھ ہے او دے نال گھر دا سلسلہ چل دے، بیٹی جوان ہو گئی ہے تے باپ کہندا ہے مجھ ویچ دیو میری دھی دا جہیز بنا دیو تاکہ سسرال دے اندر میری بیٹی نو کو تانا نہ مارے، میری بیٹی نو کو گل نہ کرے، میری بیٹی تے کو جملہ نہ کسے۔ یار دنیا دے دکھ اپنی بیٹی دے نہیں ویکھنا چاہندا، او دنیا دیاں سختیاں اپنی بیٹی دیاں نہیں ویکھنیاں چاہندا تے اللہ دا قرآن کی کہندا پے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ دنیا تے اتنا پیار ہے تینوں کو گل کرے تو کہنا میں او دے گل لگ جاواں تے آخرت دی اگ دے بارے کدی سوچی ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ دے دنیا تینا پیارے تیری تھی دے چہرے تے تیرا دماغ تھپڑ مارے تو کہنا کون نے تو میری بیٹی میرے زندہ ہوندیاں میری بیٹی دے تھپڑ مارے تے اس جہنم دی اگ دے بارے کی خیال ہے؟ نبی پاک نے فرمایا اینج جہنم دی اگ چہریاں دے قریب آئے گی، چہریاں دا گوشت زمین تے گر جائے گا۔ اپنی بیٹیاں نو اپنے بیٹیاں نو اس جہنم دی اگ تو بچان واسطے کی تیاری کرائیے تے کئیاں بندیاں نو کہ مولوی جی تیاں جوان ہو گئیاں نے کی کہیے، بیٹیاں جوان ہو گئیاں نے کیویں تربیت کریے؟ اللہ اکبر، اللہ جتھے شرم کرنی سی اوتھے شرم کیتی۔ شرم تے ادوں کرنی چاہیے سی نا جدو دھی دے ہاتھ وچ ٹچ موبائل آیا سی، شرم ادوں کرنی چاہیے سی جدو بیٹی بے پردہ بازار دے اندر نکلدی سی، ایک آدھی شرم کے تربیت کر لگیاں شرم آندی ہے۔ نبی پاک تو ود کے کوئی شرم و حیا والا، او بولو میرے پیغمبر تو ود کے کوئی شرم و حیا والا تے نبی پاک دیاں بیٹیاں تو ود کے کوئی لاڈلیاں بیٹیاں کوئی نہیں، لیکن تربیت دے معاملے دے نبی پاک چپ رہے۔ لو آخری گل کراں بات ختم کراں، حیا سکھائیے اپنیاں بیٹیاں نو، حیا سکھائیے اپنے بیٹیاں نو، حیا سکھائیے۔ اے گل عورت وال چلی گئی ہے ورنہ مردان دے حوالے نہ حیا دے پیغام قرآن پاک دے اندر نبی پاک دی حدیث پاک دے اندر درجنوں باتاں موجود نے۔ میں آخری بات کر کے بات ختم کرنا چاہنا، حیا ہے تے سب کچھ ہے، حیا نہیں تے کچھ نہیں۔ حیا اللہ دی قسم ایمان ہے، حیا نہیں تے ایمان کوئی نہیں۔ حیا ہے تے معاشرے دی حفاظت ہے، حیا کوئی نہیں تے معاشرے دی بربادی ہے۔ حیا ہے تے اللہ دی قسمیں میریاں تیریاں نسلاں محفوظ نے، اگر حیا نہیں تے پھر نسلاں بگڑ چکیاں جے۔ غور کیجئے، توجہ کیجئے، رحمت کائنات جناب محمد صلی اللہ ٹائم تے نہیں مک گیا، توجہ کرنا۔ چلو میں انشاءاللہ بغیر درد تو جلدی جلدی گل مکا دینا کیونکہ ٹائم ہو گیا میرے خیال وچ۔ نبی پاک نے اپنی بیٹی نو قریب بٹھایا، کنا نبی پاک نے، نبی پاک تو ود کے کوئی عزت غیرت شرم والا، اور نبی پاک دیاں بیٹیاں تو ود کے کوئی لاڈلیاں بیٹیاں۔ میرے پیغمبر نے کول بٹھا کے فرمایا یا فاطمہ بنت محمد سلینی من مالی، اے میری بیٹی، اے محمد دی بیٹی صلی اللہ علیہ وسلم، تیے میرے مال وچوں جو لینا ہی لے لے، لیکن یاد رکھی لا اغنی انکی من اللہ شیئا، بیٹا قیامت والے دن میں تیرے کم نہیں آنا، قیامت والے دن تیرے نیک عمال تیرے کم آن گے، قیامت والے دن تیرے نیک عمال کم آن گے۔ میرے بھائی
اج کدی سوچیے اسی جنہیں آ کے بیٹھے ہیں دھی نو لاگے بٹھا کے انج سمجھایا ہوئے؟ اور مینو اللہ دی قسمیں میں گل اس واسطے سنائیے جڑیاں بیٹیاں ہوندیاں نے نا یہ باپ دی گل نو ایسا پلے بندیاں نے انی کسے دی گل نو اہمیت نہیں دیندیاں جتنی باپ دی گل نو اہمیت دیندیاں نے۔ میں کئی ایسیاں بیٹیاں نو جاننا کہ باپ نے جاندی واری کہتی ہے سسرال والو لاما نہیں آنا چاہیے تے سسرال ایڈے بدبخت خاوند ایڈا بدبخت ملے ہے سگٹاں لا لا کے چرس دیاں تے بیوی نو تنگ کردا رہے، اس بیٹی نے آ کے باپ نو پریشان نہیں کیتا۔ ایسے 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 ظالم بھی شراب پی کے بیوی تے ظلم کر دینے، لیکن تیاں اپنے باپ دی پگڑی دا خیال رکھ دیاں، گھر آ کے اپنے باپ نو پریشان نہیں کر دیاں۔ اپنیاں بیٹیاں نو کول بٹھایا کرو، تربیت کریا کرو، تیاں ماپیاں دیاں گلاں کٹ کے سینے نہ لا لیندیاں نے اور انہاں دی حفاظت کر دیاں نے۔ میں شاید پچھلی دفعہ بھی آیا بیان کر کے گیا، میں نے ایک بہن دا او دی عمر کو 50-55 سال ہونی ہے، او دا فون آیا، میں نے کہنے لگی قاری صاحب میرے والد گرامی فوت ہو گئے۔ ایک دن میں انہاں دی ڈائری ویکھ رہی ساں تے ڈائری ویندیاں ویندیاں میں ایک انہاں دی ڈائری دا پیج ویکھیا، او دے تے لکھیا سی کہ یا اللہ میرے دل دی خواہش ہے میریاں بیٹیاں میرے بیٹے تہجد گزار بن جان۔ حضرت جی میرے والد صاحب جب تک زندہ رہنے میں نو کدی خیال نہیں آیا تہجد دا، لیکن جس دن دی میں اپنے باپ دی ڈائری تے اے گل پڑھی لکھی ہوئی پڑھی ہے، اللہ دی قسم اس دن تو لے کے اج تک میں تہجد نہیں چھڈی۔ تیاں ماں باپ دی گل نو بڑا پک کر دیاں نے، ماں باپ دی گل نو بڑا سینے لاندیاں نے۔ اور میرے بھائیو اپنیاں بیٹیاں نو حیا سکھاؤ۔ اج بیٹی حیادار بناواں گے تے ایک خاندان حیادار بنے گا۔ یاد رکھیے ایک بیٹی بے حیائی دے کماں دے اندر ملوث ہوگی نسلاں بگڑ جان گیاں۔ تساں ویکھیے پاکستان دے بڑے بڑے مہنگے کالج سکول یونیورسٹیاں جتھے مہنگیاں مہنگیاں فیساں بھر کے اساں ویکھیے انہاں سکولاں دے اندر حیا کوئی نہیں جے سکھایا جاندا، ڈانس سکھایا جاندے، گانے سکھائے جاندے نے، مجرے سکھائے جاندے نے۔ میں اگ لاواں ایسی تعلیم نو جڑی تعلیم حیا نہ سکھا سکے، میں انہوں کی کرنا ہے اس تعلیم نو، کی کرنا ہے ایسی ڈگری نو جڑی ڈگری حیا اور تہذیب نہ سکھا سکے۔ آئیے اپنے بچیاں نو حیا سکھائیے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا